کتنا سوہنا تے خوبصورت پھل اے، ہیں؟ ایں کر کے ترٹدا، ترٹدا، ترٹدا تے سکدا، سکدا، سک جاندا اے۔ کدی انسان ای ہمیشہ ایں طرح پھل وانگ ای خوبصورت لگے نا، زندگی بھر مردے دم تائیں ایویں ہووے نا ایس پھل وانگ، کیا ای بات اے میرے اللہ۔ پر جدوں مرجھا جاندا اے، اودوں ویکھ لو ایہہ پھل دی کی حیثیت رہ جاندی اے۔ جے اگر ریئل پھل پچھے کھلوتا ہووے تے مڑ؟ بسم اللہ، میری چنبیلی آ گئی اے۔ کس لائی اے؟ میں کافی ٹائم دی سندی پئی آں سرکار دیاں، پھل تے مرجھا جاندا اے تے این۔ واہ، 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 گھڑی پا کے آئی ایں۔ ہیں؟ دتی ہوئی تیری شے ہووے تے مڑ میں۔ کیا بات اے۔ میں حالے موئی کوئی نہیں، حالے زندہ میں۔ موئی کتھے؟ جدوں تینوں میں پرنا کے لے جاونا اے نا، جدوں توں میری زندگی دے وچ حقیقی معنی چ آونا اے۔ ہن تے پیار اے نا۔ جدوں توں میرے نکاح چ آونا اے، جدوں تیری ڈولی میرے گھر دے وچ انٹر ہونی اے، ایں پھلاں دی برسات کرنی اے۔ او گانا جیہا لاونا میں، بہارو پھول برساؤ۔ ہزاروں پھول برساؤ۔ ہزاروں پھول کے میرا محبوب آیا رے۔ میں تاں ول ای کوئی نہیں ہوندا اے۔ گانے شانے میں کوئی گاندا ہوں، تینوں پتہ ای اے سادہ۔ اللہ تے اللہ دا حبیب کرے کہ انج ای ہووے۔ ٹھیک اے؟ نالے اج مینوں کیوں لگدا اے توں ادھوری ادھوری ایں؟ کی مطلب ادھوری؟ میں پوری ہاں، کپڑے پائے ہوئے، جتی پائی ہوئی اے۔ بالکل ادھوری ایں۔ کانٹے وی پائے ہوئے نا۔ ادھو کھادے، بالکل پوری نوں۔ اچھا، تے طعنہ مینوں میری سہیلی دا وجدا پیا اے۔ جی ہاں۔ صحیح اے، کیا بات اے تہاڈی۔ تے اوہنوں کیوں نہیں لے کے آئے؟ او نا کپڑے دھوندی ودی آ اج، تے اس آکھیا بھئی میں کل تیرے نال جاساں، تے اج توں آپ جا۔ پتہ نہیں میں آہندی اس ایڈا وڈا جگرا کیویں کر لیا جیہڑا مینوں کلی نوں گھل چھڈیا اس۔ نالے مینوں تے شک پوندا اے، تساں ماں پیو نوں آکھنا اے بھئی جدوں اسی مریے قبر وچ سانوں دوواں نوں ہکے چ تنیا، ٹھیک اے نا؟ تے جدوں پرنی وی اے، ڈولی وچ دوواں نوں ہکے جگہ تے پویا۔ نہیں، ساڈی خواہش تے ہے کہ اسی اک ہی گھر وچ جاویے پرنی کے تے۔ ہیلو، میں ہکو ای ہاں۔ تیرا بھرا ہے نا؟ اس کوئی نہیں پرنی ہونا۔ کیوں، وجہ؟ کیونکہ اوہندی پہلے منگنی ہوئی ہوئی اے۔ مسیر اوہندے گھر۔ ہاں، مسیر منگنیاں ترٹ وی جاندیاں ہن، میری گل سن۔ نہ، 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 انج کدی وی نہیں ہونا، کیونکہ او ساڈی مسیر اے۔ توں کی چاہندا اے؟ میرے نال شادی کرنا چاہندا اے یا نہیں کرنا چاہندا؟ تیرے نال شادی کرنا چاہندا ہاں سوہنا، لیکن او کلاس فیلو نیں، پڑھدے وی رل کے پئے نیں، ہک دوئے واسطے پڑھدے پئے نیں، انہاں بڑے خواب ویکھے ہوئے نیں۔ او آہندا اے آصف بھئی میں پڑھ کے تے کجھ بننا چاہنا تیری واسطے، او آہندی اے میں پڑھ کے تیری واسطے بننا چاہنی آں کجھ۔ جنہاں دے ایڈے وڈے وڈے خواب ہون، انہاں نوں اسی کیوں پھوڑیے؟ احمد شیر، منگے نہیں پرنیندے، نصیب پرنیندے ہن، ٹھیک اے نا؟ انہاں دے نصیب رلے ودے نہیں۔ ہن توں مینوں ایہہ دس، تیرا میرا پیار اے آپس وچ۔ تے کوئی سانوں آکھے بھئی نہیں، تسی پھٹ جاؤ تے فلانے نال کر لیو، توں ایہہ برداشت کر جاسیں جی؟ کدی وی نہیں۔ تے مڑ او بیچارہ میں اس دیاں وی ناساں بنھساں تے نال تیریاں وی۔ نہیں تے مڑ جے نس والی گل نہ ہوئی، اونوں وی تھاں مار دیساں تے تینوں وی مار دیساں، سمجھ آئی نا؟ معاف کرے، قاتل ہو جاسیں گے مڑ۔ میں ہو جاواں قاتل ہوندی آں تاں، پر تینوں کسے نال شیئر نہیں کر سکدی میں۔ اتنا پیار؟ تے سوچی وی نہ کدی۔ چلو جی، نہیں سوچدا۔ اتنا پیار جتنا توں کردا اے، تیرے نال ڈبل کردی آں میں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اللہ کرے ایویں ہی پیار قائم دائم رہوے۔ انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ۔ تے میں اک جتی کل ویکھی آ، بڑی سوادی جی مینوں نظر آئی آ۔ میرا دل کیویں تیرے کن لاہ ای نہ لواں۔ سردیاں دی صرف جتی نہیں سرکار ہونی، جتی ہونی اے، جیکٹ ہونی اے، اس بعد شال ہونی اے، VIP۔ تے پہلا سوٹ سردیاں دا میں تہاڈے ہتھاں دا پانا۔ توں جیہڑا اے نا اگلا جمعہ آندا پیا، اس تے۔ جمعے بازار توں مینوں لے کے دیو اے۔ میں ہن جمعے بازار والے کپڑے پانے۔ مذاق کردا پیا۔ اچھا، جمعے والے دے اونج جاویں نا، میں سلام تے جاؤں گا۔ اچھا۔ دربار تے۔ تینوں پتہ اے میں اج تک کدی لنڈے والی چیز نہیں پائی تے نہ ہی اللہ مینوں توفیق دیوے۔ تیرے کول بہانہ تے ایہو اے نا، میں سلام تے جاؤں گا، دربار تے جاؤں گا۔ ہاں۔ اسے بہانے آ جاویں۔ امی اگے۔ ہاں۔ اسے بہانے آ جاویں۔ اک گل دساں؟ امی جیہڑی اے نا میری، او ہن بڑی میری ریکی کردی اے۔ کیوں؟ پر اونوں صرف ایہہ پتہ اے کہ ایہہ دوویں سہیلیاں آپس وچ نہیں پھٹدیاں۔ اونوں ایہہ نہیں پتہ کہ میرا بھنیویا جیہڑا اے، او میری دھی دے مگر مگر اے، تے دھی میری اوندے مگر مگر اے۔ کی ہو گئی؟ تیری ماسی نوں جدوں پتہ لگنا اے نا، اودوں چس بننی۔ تے میں تے ایہو ہی گل کردی پئی آں۔ امی کولوں رشتہ منگ لاؤ ہولی جیہا۔ منگ لیساں، کر لیساں۔ پتہ لگن توں پہلے رشتہ منگ۔ کاشا کدے نہیں جاندی پئی، نہ توں جاندی پئی، نہ میں جاندا پیا۔ اے ٹینشن نہ لا۔ اچھا ٹھیک ہے، میں ہن جاندی ہاں۔ بس۔ امی ہن میرے تے بھری پیتی پئی ہونی ہے ڈھیر سارا۔ بس ایہو کجھ۔ تے ہور ہن میں کی ایتھے رات رہنی ہے؟ نہ گھنٹہ، نہ دیہاڑی، نہ 2 دن، نہ ہفتہ۔ بس آئی ہے تے۔ جمعے والے دن دربار شریف تے وی جساں ہے۔ تے واپسی تے کپڑے وی لینے نے، او وی لے لیساں۔ اوتھے نا توں تے میں رل کے منت دینی ہے۔ جدوں ساڈی شادی آپس وچ ہو گئی نا، جا کے دیگاں پکاونیاں۔ او نہ گل ہو جاوے بھئی دیگاں من کے آویے، بعد دے جناب ہوری مکر جاون اس گل توں، تے مڑ او کیڑیاں دیگاں، مٹھیاں کہ سلونیاں؟ نہ، نہ، ایہو جی نیک جگہ تے جا کے جیڑی منت آکھو نا، او دینی چاہیدی ہے، جے اللہ پاک پوری کر چھڈے تاں۔ ہک دیگ توں پکا لویں، ہک میں پکا لیساں، او وی تیرے خرچے تے۔ Okay, done. اچھا ٹھیک ہے، اللہ حافظ۔ اپنا بہت سارا خیال رکھیا، کل ملدے ہیں۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ خدا حافظ۔ ہائے اللہ۔ اج ویسے نا پورے باغ دی سیل کرنی ہے تے سارا دن پھرنا ہے۔ میری جیڑی ماں ہے نا، او پتہ کی آہندی ہے؟ ہاں۔ نادیہ، سارا دن تہاڈے ہتھ وچ کانا تے دیس بیگانہ ہوندا ہے، پورا ٹھٹھا کھسدیاں ہو۔ کسے ٹائم مینوں وی ٹائم دے لیا کر۔ لیکن تینوں پتہ ہے نا، مینوں توں بہت زیادہ پیاری ہے تے تیرے واسطے میں کجھ وی کر سکدی ہاں۔ اچھا، صرف توں؟ میں کجھ نہیں کر سکدی؟ توں وی کر سکدی ہے ویسے۔ تے میری تاں اکو ہی دعا ہے کہ اللہ تے اللہ دا حبیب کرے ساڈی اکو گھر وچ شادی ہووے، نہ توں کدے ہور دے جاویں تے نہ میں کدے، اسی اک دوئے دے اکھیں دے سامنے رویے۔ مطلب دوواں بھراواں نال؟ ہاں، تے ہو اچھا، میں کہیا اک ہی بندے۔ نہیں، ہو سکدا ہے اک نال وی کر لوی۔ کر سکدی ہاں، کیوں نہیں؟ ساڈا اتنا پیار ہے تے۔ مڑ اے ہے کہ تھوڑا جیہا نا فرق ہو جانا۔ سوکڑی سوکڑی بن جساں۔ ہاں۔ تے او نہیں صحیح میرے کاغذاں وچ۔ میں نہیں چاہندی کہ میں اپنی پیاری جہی سہیلی نوں سوکن بناواں۔ ہاں۔ اونج اے میری دعا ضرور ہے کہ اسی اکو گھر وچ آویے۔ آمین۔ میری امی پتہ کی آہندی پئی آ؟ او آہندی پئی آ، جتنا تہاڈا پیار ہے نا، اے ویکھ کے مینوں ایہہ لگدا کہ تساں تاں اگاں پرنی کے جاونا ہی کوئی نہیں، تسی تاں ہک دوئے نال نکاح ٹھوک وگاونے۔ انہاں نوں، امی نوں، میں وی آساں نا خالہ کول، تے میں انہاں نال ایہی گل کرساں کہ تسی گھر ساڈے کن او ڈھونڈنا جس وچ اسی دوویں اکٹھیاں رویے، کیونکہ ساڈے کولوں تاں کلیاں رویندا نہیں۔ بالکل۔ تہاڈے گھر دے جی کی آہندے رہندے نے، تہاڈے ابو صاحب؟ ابو صاحب؟ ابو صاحب تے سچی پچھیں نا تے کسے کسے لے ناراض وی ہو جاندے نے، لیکن مڑ جس ٹائم مطلب غصہ انہاں دا ٹھنڈا ہوندا ہے نا، مڑ آہندے نے، "چلو ٹھیک ہے، کوئی نہیں، بچیاں نوں ایہی عمر انہیں کھیڈن دی۔" مڑ جدوں شادی ہو گئی تے فیر انہاں کدوں ملنا ہے؟ کدی سالاں بعد، کدی مہینیاں بعد۔ میں دل وچ آکھیا، "ابو، میں کتھوں اوندے کولوں پھٹنا؟ میں تے شادی اوندے ہکے گھر وچ اساں کرنی ہے جتھوں اسی پھٹیے ہی نہ۔" ہاں، بالکل صحیح آہندی پئی۔ چلو ہن انج کردے آں، پاپڑاں والے کول چلیے۔ ہاں۔ شاید کھلوتا ہووے، نکل نہ گیا ہووے۔ ہاں، اوندے جاون دا وی ٹائم ہو گیا نا۔ ہاں، اے وی صحیح آہندی پئی۔ چل آ فیر۔ اوکے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ چاچو، کی حال چال ہے؟ اللہ دا شکر ہے بیٹا، ٹھیک۔ نادیہ، ویکھ کیڑی شے لینی ہے؟ توں دس، میں تاں تیری جیڑی پسندیدہ چیز ہوئی، او لینی ہے۔ میری پسند؟ میں تے امرود کھانے۔ امرود کھانے نے؟ لیکن گل سن، تینوں تاں پاپڑ پسند ہن۔ ہاں، ویسے میری گل سنو، میری پسند دا تینوں وی بڑا خیال ہوندا ہے۔ ظاہری گل ہے۔ میں تے چاچے کولوں ڈیلی پاپڑ لیندی ہاں تے میں تے اج وی پاپڑ ہی لینے۔ توں امرود کھانے، توں امرود لے لے۔ نہیں تے اسی اک کام کردے، اسی دوویں شیاں لے لینیاں۔ ہاں، اے وی پلان ویسے اچھا ہے تیرا۔ چاچو۔ جی پتر۔ اے نا، پاپڑ کریا۔ تے چاچا، ویکھ کے کیڑے والے نہ دیوے سانوں۔ پاپڑ کتنے بیٹا لینے نے؟ دے دیو، جتنے دے دیو اج۔ کوئی نہیں، بسم اللہ تہاڈی کروانے آں۔ حالے تیکر ہن ہی نے بسم اللہ کروں۔ ہاں جی۔ ہاں، بس ٹھیک ہے۔ تسی 50 روپے دے اے کر دو۔ جی۔ تے 50 روپے دے دوسرا نا امرود کر دو۔ ٹھیک ہے بیٹا، ہو گیا۔ 100 روپے دیاں دوویں چیزاں کروا لیندے۔ ہاں۔ بسم اللہ۔ چاچا، اج ویکھیں، تیرے کم وچ اللہ پاک اتنی برکت پانی، اتنی برکت پانی ہے کہ تو آکھنا ہے کہ چھوریو، تسی میری بسم اللہ کروائی کرو۔ روز پہلے تسی آئیاں کرو۔ چنگی گل ہے۔ اے 50 روپے دے تاں ڈھیر سارے پاپڑ ہو جانے ہیں۔ جی بیٹا، ایہہ کجھ ہی ہونے، ڈھیر کوئی۔ اچھا۔ نمک گھٹ پوانا، پتہ ہی نا۔ نارمل ہی بیٹا۔ خراب ہو جاندی ہے۔ اچھا، خیر ہے۔ چلو ہن میری جان نوں جیڑا ہے نا، امرود وی دیو۔ جی، دینی۔ پیسے میں دیساں، ٹھیک ہے؟ توں نہ دے۔ اے لے، آ پیسے ای نیں تے توں دے دیویں۔ یار، میں دے دیساں اپنے کولوں؟ ثنا، میری گل سن، تیرے پیسے ہوون یا میرے پیسے ہوون، گل اک ای اے۔ ایہہ گل نہ کیتی کر، میں دے دیندی آں تے توں دے دیندی ایں۔ اچھا چل ٹھیک اے، ہن توں دے دے فیر۔ تے ہن دوپہرے جس کوئی چیز منگائی اوہنے میں دے، ٹھیک اے؟ اوکے۔ بلکہ انج کرساں، ہاں۔ جیہڑی دوپہری چاہ پیونی، ہاں۔ او اسی تیرے پلوں پی لیساں۔ کوئی مسئلہ نہیں۔ نہیں، چاہ نہیں پینی۔ چاہ تے روز ای پینی آں، سموسے کھانے۔ ٹھیک اے؟ تینوں وی پسند ہن تے مینوں وی تیرے نال پسند ہن۔ چل ٹھیک اے۔ بسم اللہ، بسم اللہ۔ اج مڈ گھر ودے ہو بھائی؟ خیر آ؟ گھر ای ہونا، توں کدھر گیا؟ میں تاں بھانے تیکر گیا ہم۔ بھانے گیا ہم تے گھر آیا ہم، کجھ پیسے دی ضرورت آ۔ میں کہیا اللہ کرے بھائی لبھ جاوے سہی۔ کس واسطے؟ بڑا سردیاں آ گئیاں، کوئی کپڑے شپڑے لایا ہویا، میں فیصل آباد جاؤ ہم۔ فیصل آباد توں کپڑے لین جاؤں؟ ہاں، اگوں چھٹیاں ای مکیاں کھلوتیاں ہن تے میں آکھیا کپڑے شپڑے لے لواں۔ ایتھوں بھانے توں لے لیا کر۔ اے تے بھائی تھری پیس کوٹ کونی ملدے اچھے والے برانڈ دے، تے اتھوں ملنے فیصل آباد جنگ بازاروں۔ کتنے چاہیدے نیں؟ کوئی 20 اک ہزار ہو گیا، چل جاسی کم۔ چلو لے لا تے بڑا کوئی پیر جما لیا کر بھرا کول ای۔ جدوں دیاں چھٹیاں ہوئیاں تینوں، کدی ایں جا رہیا، کدی ملتان جا رہیا، کدی میری نا بھائی تقریباً مہینہ چھٹی آ، اے پچھلی تہانوں یاد ہوسی۔ ہن دو دن رہ گئے۔ انہاں دو دناں چ تسی مینوں دسو کیہڑے دن تسی میرے کول بیٹھو، جیویں سیانے آکھیا، اٹھ نہ رنے بورے رنے۔ گھر تسی کوئی نہیں رہندے، گھر میں بہہ بہہ کے بور ہو جانا۔ اچھا، میں تیرے کول کوئی نہیں بیٹھا؟ واہ جی واہ، ٹائم تہاڈے کول کوئی نہیں ہوندا، الٹا تسی مینوں اچھا، چلو، اکا ای گل ہو گئی، توں نہ بیٹھوں یا میں نہ بیٹھوں، اوہ تے میں سوچاں بھئی کوئی رولا اے، اسی بھرا صحیح طرح بہہ ای نہیں سکے جیویں رل کے بہنا ہوندا۔ کماں توں فرصت ای کوئی نہیں ملدی، ساڈے واسطے تہاڈے کول ٹائم ای کوئی نہیں۔ تے ہن موٹر سائیکل تے آنے؟ موٹر سائیکل تے جاساں جیویں ٹھوٹھو لے کے آ۔ حالات کہیں نہیں، سکوٹر تے تساں ہو جاونا لیٹ ہو۔ بہتر اے بھئی، کتنے جنے جاندے پئے ہو؟ میں نال اک دو دوست ہیں۔ 500 500، 1000 1000 چا پاؤ نا تے گڈی کر لیو۔ او کسری رانی نے محفوظ جاسو، محفوظ آمسو گے۔ چلو ایویں کر لیندے آں، کوئی نہیں مسئلہ۔ چلو ٹھیک اے، پیسے گھروں میں تینوں چا دینا۔ مڑا تے انج ہن کدھر جاؤ؟ ہاں؟ ہن کدھر جاؤ؟ میں تاں ہی جاؤ ہاں، میں ایتھے لیبر لگی ہوئی، اوندا پتہ کروا۔ کماد نوں ہتھ لوا چھوڑے نے؟ ہاں، لوا چھڈیا یار، انج اے، کماد نوں ہتھ لوا بیٹھے آں۔ ہاں۔ تے مل اگوں بند ہوئی پئی اے، مینوں ہن نہیں سمجھ آندی پئی بھئی ایہہ کی بنسی۔ او بھائی، ہن تینوں پتہ اے کہ میرا کم اے پڑھنا، تے او میں اپنا خوب طریقے نال پڑھ سکدا، تسی اوندی ٹینشن نہ لو۔ جدے وی دھیان دے پڑھنا۔ توں مینوں ایہہ دس، او 2 کلے وڈھے پین کماد دے۔ ہاں۔ مل اگوں بند ہو گئی اے، زیادہ جٹاں ٹک بند کر چھڈے نا۔ بھئی ساڈا ریٹ گھٹ اے، 400 روپیہ نہیں، 500 ہونا چاہیدا۔ ہن ایہہ جیہڑا چھلیا پیا اے، سک جاونا اے، پتہ ای کتنا ضیان اے؟ 10 لکھ دا ضیان اے۔ اج 5 لکھ تے جا کلہ ڈھاندا اے۔ صحیح اے نا؟ تاں ہو جاندا پیا مل، پتہ نہیں او۔ مل بند ہو گئی، کاشا ہی کائنی، ٹرالی ہوندی کوئی تے مڑ بند کدوں ہونی آ؟ نوکین دا مطلب ہوندا گنا کوئی نہیں مل چوں، تے انہاں بند کر دتی اے۔ اچھا، یعنی کہ کماد کو۔ اچھا، اوئے مڑے تہاڈے رولے، مینوں پیسے چا دیوو۔ توں انہاں رولیاں نہ پویں، توں ہی بس پڑھ پڑھ کے پتہ نہیں توں کرنا کی اے۔ آ جا، پیسے چا دینا۔ چلو۔ بڑا ٹائم ہو گیا چھیہر نکلی نوں، ہالے تک اوتھے بیٹھی سیلی کول۔ کی بندہ آکھے ہن، چھیہر ہوئی، جھڑکاں وی، تاں وی لوکاں دی لعنت بے کیوں جھڑکدا چھیہر؟ ابو، کی ہو گیا تے کیہدے نال گلاں پئے کردے ہو؟ میرا پتر اے، تینوں اڈیک اڈیک کے، میں کنے کم جانا تے میں بیٹھا ہاں، بے اورے گھر آمدی اے، چلو گھر دا خیال کرے تے میں جاواں۔ تے اتنا چر کیوں لایا؟ توں کس لے دی گئی ہوئی ایں؟ ابو، کس لے دی گئی ہاں؟ ہن ہی تے گئی ہاں، گھنٹہ کی ہویا اے؟ گھنٹہ کو ہویا؟ مینوں تے ایتھے بیٹھا کافی ٹائم ہو گیا۔ ابو جی، میرے واسطے تے گھنٹہ ہی ہویا نا، ہن تسی جانا تے وگ جاؤ نا، ہن میں آ گئی ہاں۔ میرا پتر، ہک میری گل سن لا، بڑی عزت اے میری اس پنڈ دے وچ، لیکن ایہہ جیہڑی گل تہاڈا اے رویہ، باہنا، اٹھنا، ہسنا، کھیڈنا، سارے پنڈ وچ پھرنا، مینوں نہیں چنگا لگدا۔ تے ابو، میں تہاڈی کیہڑی عزت خراب کر لئی اے؟ میرا پتر، خراب تاں نہیں ہوئی، لیکن لوگ تاں ویہندے نا۔ ابو، مینوں تاں لوکاں دی وی نہیں سمجھ آندی تے تہاڈی وی نہیں سمجھ آندی۔ جدوں تہانوں پتہ اے کہ ہک دوئے توں بغیر نہیں رہندیاں، اگر تسی منع وی کرو تے میں نہیں رکنا، فیر تسی اوہدے بارے گل کردے ہی کیوں ہو؟ میرا پتر، اتنا جو تہاڈا پیار اے، اوہ ایتھے گھر نہیں آ سکدی، توں ہی جانا ہوندا ضرور۔ ابو، تے میرے کول آندی ہی او تے جدوں میں اس کول جانی آں، ساڈا کجھ کھاون کھان دل کردا تے اسی باہر وگ جانی آں تے ملخاں دا اسی کی وجہ نہیں ہے؟ اسی کیہڑا کوئی غلط کم کرینی؟ اسی آپس وچ ہی ہوندیاں ہے نا، ساڈے نال کوئی ہور ہوندا ہے؟ تے ابو، اے لوکاں دیاں گلاں نہ سنیا کرو تے نہ میرے نال اس دے بارے کوئی گل کیتی کرو، سمجھ آئی ہے نا؟ تے باقی رہ گئی تہاڈی عزت دی گل، تے مینوں وی تہاڈی عزت دا بہوں ڈھیر سارا خیال ہے تے میں تہاڈی عزت خراب کوئی نہیں کردی پئی، او نہ تسی ٹینشن لئی کرو۔ بس میرا پتر، میں ایہی چاہندا بھئی مینوں کوئی بندہ نہ اس بارے گل نہ کرے۔ تھانوں اس بارے کوئی گل نہیں کریندا، لیکن تسی وی اک میری گل سن لو، تسی وی نادیہ تے میرے بارے کوئی گل نہیں کرنی، نہ میں اس دے بارے کوئی سننی ہے، نہ اگر تسی روکو وی تے میں نہیں رکنا، او کیونکہ میری جان ہے، تھانوں اس گل دا چنگی طرح پتہ ہے۔ تے اس توں علاوہ نہ کوئی میری پیار ہے تے نہ کوئی میری واسطے خاص ہے۔ میرا پتر، میں اے نہیں روکدا پیا کہ اس توں جا نہیں یا اوہدے نال بول نہیں۔ میں اے آہنا بھئی کچھ ٹائم ویکھیا، کوئی گھر دا کم ہی ہوندا ہے، گھر دا کم کر کے چلو مڑ بندہ جھٹ بہہ وی لیندا ہے۔ ابو، تسی مینوں ہک گل تے دسو، تھانوں گھر صرف میں ہی نظر آندی ہاں؟ میرا پتر، گھر دے وچ ہن توں وڈیری ہے، او تیرا بھرا ہے، او تاں کسے کھاتے جوگا نہیں، تے نہ ہی اس میرا ساتھ اج تائیں دتا ہے۔ تے کیوں ابو، کسے کھاتے جوگا کیوں نہیں؟ تسی کدی اس نال کوئی گل کیتی ہے؟ او تاں تہاڈا لاڈا بنیا ہویا، سارا دن آوارہ گردی کریندا، نشئیاں نال پھردا ہے۔ جس ٹائم نشے تے لگ گیا نا چنگا، اس ٹائم تھانوں سمجھ آ جاسی، اس ٹائم تہاڈا پیار جیہڑا نا تھانوں کم آسی گیا۔ میرے نال تاں تساں 24 گھنٹے لڑدے رہندے ہو، انج نہ کر، اونج نہ کر، ایدے نہ جاؤ، تے اونوں کیوں نہیں سمجھیندے؟ سارے گھر دے کم اس توں وی کوئی کروا لیا کرو۔ روٹی چلو میں پکانی ہے، کوئی لکڑی شکڑی تاں او ٹک کے دے سکدا ہے نا۔ میرا پتر، تینوں پتہ ہے کتنا میں اونوں سمجھائنا، پر اے ہے نا، توں آخر دھی ہے، مینوں تیرا سمجھانا جیہڑا نا، او ضروری ہے۔ ابو، میں تہاڈی دھی کوئی نہیں، میں تہاڈا پتر ہاں۔ سمجھ آئی ہے نا؟ تہاڈا ہک پتر نہیں، تہاڈے دو پتر ہن۔ میرا پتر، او توں گل ٹھیک آہنی ہے، لیکن لوکاں دی نظراں، بھاویں توں مرد بن کے وی رہویں نا، لوکاں دی نظراں تے توں عورت ہی ہے۔ ابو، لوکاں دیاں گلاں نہ سنیا کرو، مہربانی کیتی کرو۔ آ گیا چانن۔ واہ۔ پڑھ لے، پڑھ لے ابو میرے بارے۔ صحیح ہے، واہ، واہ۔ سن لو ہن اس دی گل۔ ہیں؟ آہندے ہو، واہ بھئی واہ، پریشر توں پیا پینا ساڈے اُتے۔ بہہ بہہ کے آ گیا ہے۔ ساری آ جان دے میں سندا نا، کیہڑے نشئی نے، میں اوتھے بہنا۔ ویکھ۔ بچہ بڑا نہ ماریا کر، جے تینوں کوئی سمجھاون دی گل کردا تے اگوں آکڑدا کیہڑی گل توں ہے؟ او تے چاہندا نا میرے نال کوئی گل وی نہ کرے، بس ایندی جیب تسی بھری رکھی کرو پیسیاں نال تے مڑ خوش ہے۔ بس میرا پتر، اج توں بعد مینوں اک آنا وی نہیں دینا۔ جیہڑے باہر ونجا کے آندا ہے نا پیسے، او کیہڑے کھاتے ہن؟ او کدی گھر دا وی سوچے، کدی بہن بارے وی سوچے۔ اس دی کوئی وڈا سارا توں ہو گیا ہن۔ کوئی ایہی گھر دی سوچ۔ کل شامی 5000 توں دتا۔ تے ہن او ختم ہو گیا ہے۔ مک گیا، ختم ہو گیا۔ پنج ہور دیواں؟ اپنی کمائی ویکھے نا، کیہڑی کمائی توں کر کے مینوں پیا دینا؟ او گھر دا کم ہے تے اوتھے پیا رہندا ہے۔ پتر جمیا ہک، پر او وی جیویں آہندے بنا ہویاں ورگا۔ تھانوں نا ابو ہک دن میرا احساس ہوسی گیا، سمجھ آئی ہے نا؟ ہن تے تسی لاڈو کر لو تے اینوں روپیے دتی رکھو۔ ویکھ، اوئے توں بہن نوں سمجھانا تے بہن تینوں سمجھیندی پئی، او کجھ عقل کر۔ اللہ میرے، اس چھوہر دا میں کی علاج کراں؟ مینوں 3 دن ہو گئے آہندی پئی آں کہ اوتھوں مینوں یارے دی دکان توں بکھر آن دے، گھر وچ کیڑے مچے پئے۔ لیکن نہیں، اس نوں تاں او سہیلی تے یا اے تے یا بھاون، بس آ لیندیاں نا میرے ہتھاں تے۔ بھویں بھویں لائی ہوئی نے ماں میری۔ کی ہویا ہے؟ آمدے نال نا ایہو جیہا ڈائیلاگ بولدی ہے کہ بھئی میرا منہ ہی بند ہو جاندا ہے۔ مینوں ایہہ دس، میں تینوں بکھر آکھی لیاندی؟ کیا بات ہے، بکھر دی تاں میں بعد وچ دسدی آں۔ میری ماں دی اج ٹور بڑی ودھی ہے۔ میں تہانوں اک گل بھلا اے میں کدی پا لواں کپڑے تے تینوں ٹور لگ جاندی، تے جیہڑی توں ہر ویلے وی آئی پی بنی رہنی او۔ میں تاں کوئی نہیں ایسی گل کیتی بھئی مینوں کوئی ٹینشن بڑھدی ہے یا پریشانی بڑھدی۔ میں تاں آہندی ہاں میری ماں اس توں وی سوہنی بن کے رہی کرے۔ اے نا مسخریاں تھوڑیاں لائیاں کر مینوں، تے مینوں اے دس، دمی جو گئی ہاں توں ثنا دے نال، ہن کتھے گئی آ، مینوں ہن دا دس۔ امی، میں او درزی نوں سوٹ نہ دتا ہویا، اس دا پتہ کرن گئی ہاں۔ بہوں بہانے نے تیرے کول نادیہ۔ امی، ہن میں اوتھے کی سوٹ دے کے بھل جاواں ہوں؟ تے جدوں صبح گئی آں، اودوں نہ جا سکدی؟ اودوں وی تاں مینوں ایہو بہانہ لا کے گئی آں۔ امی، اس ٹائم میں ثنا نوں آہندی رہی ہاں تے او مڑ ثنا دے گھر وگ گیا سی تے اوتھے بیٹھے رہے۔ چاہ جتھے پیتی، اتھائی کپ ہے۔ ہیں؟ کدی تینوں ہوش ہے گھر دے کماں دا؟ اے توں کتنی وڈی ہو، تیری عمر کی ہے بھلا؟ اے شادی دی عمر ہے یا کھیڈن دی عمر؟ تے مینوں توں آپ دس لا۔ امی، تہاڈے سر تے بندہ لاڈ کردا اے، کی ہو گیا اے؟ میرے سر تے اس گھر دے وچ کر رہی ایں، جدوں اگلے گھر جانا، اوتھے وی آکھسیں وی میں تاں اپنی ماں دے سر تے لاڈ کیتے، میں تاں کجھ نہیں۔ میں شادی کروں ہی کوئی نہیں۔ اچھا۔ انج ہی تیرے نال رہساں، انج ہی ساری زندگی تینوں اکڑے چوساں۔ صحیح۔ ہن تینوں لوک بڑے نظر آ گئے نیں، اپنی دھی دا تینوں پتہ ہی کوئی نہیں اے۔ یعنی کہ توں میرے لاڈاں دے مگر شادی ہی نہیں کرنی۔ مڑ چار دن نوں توں ہی مینوں آکھنا، جدوں تیری سہیلی دی وی شادی ہو جانی نا، توں ہی مینوں آکھنا، میری تاں سہیلی دی وی شادی ہو گئی، اوہ وی اپنے گھر دی ہو گئی، تے میں تاں بیٹھی ہوئی ہاں جی۔ باقی جتھے میرا رشتہ کرنا اے نا، میری کوشش انہاں نوں آکھساں بھئی میری دھی تاں بہوں لاڈاں دی پلی ہوئی اے، نازاں دی پلی ہوئی اے، ایہدے واسطے نوکر رکھ دیو۔ ایہہ جتھے پیر رکھے، اوتھے ہی سارے کم اوہ کر کے دیون نوکر، اک اک کم دا نوکر رکھ کے دینا وکھرا وکھرا، انجے نا؟ انشاءاللہ، ایسے گھر وچ ہی جانا۔ ہاں۔ ویکھ لویں، تیری دھی دے ایڈے وی سڑے ہوئے نصیب کوئی نہیں ہین۔ نہیں، تیرے تاں بہوں اچھے مقدر ہن، لیکن اتنے اچھے وی نہیں ہوندے جتنے توں خواب ویہندی پئی ایں۔ اچھا، میں ایہہ گل کروں، جتھے وی میرا رشتہ ویکھیں نا، ہاں۔ دو چھوہراں والا گھر ہووے، اک چھوہر والا گھر نہ ہووے۔ ایہہ ہن کی شرط ہو گئی کہ دو چھوہراں والا گھر ہووے؟ مطلب میری سہیلی وی تاں ہے نا امی۔ اللہ معاف کر دیویں، سہیلی سہیلی، ہن اوہنوں وی اوتھے وی نال ہی لے کے جاویں ٹنگو اے۔ ہاں۔ وی اوتھے تسی رل کے دوویں جنیاں بھون نکل جاؤ تھیں دے وچ، تے گھر والے تہاڈے ڈھونڈدے وتن، اوہ آکھے میری بیوی کدے گئی، اوہ آکھے میری بیوی کدے گئی۔ جا تیری۔ نہیں بھئی امی، میں مذاق نہیں کردی۔ اوہدا گھر وی اللہ پاک اچھا بنیسی۔ تہاڈا پیار ہے سہیلیاں دا، محبت ہے، لیکن اس حد تک وی نہیں۔ پر اسی اکو گھر شادی وی کرو تسی۔ اللہ کرسی تے انج ہوسی۔ تے باقی ایہہ ہے کہ میری گل مذاق وچ نہ پویا، میں سیریس ہاں، میں سیریس گل کردی پئی ہاں۔ ہائے ہائے، ہن نہیں تاں کسے ہور گھر میری شادی کرسو نا، میں کوئی نہیں کرنی۔ سچی بہت وڈا لطیفہ توں مینوں سنایا اج، میں سارا امی، میرا لطیفہ ہے؟ تے لطیفہ ہی، ہور کی ہے؟ تے ایہہ نا گھر دے ہن کم، انسان دی بچی بن کے نا گھر دے کم سکھ۔ امی، میں گھر دے کم سارے کرساں۔ روٹی بنایا کر، جھاڑو رانی، ایہہ ساری صفائیاں گھر دیاں توں کرنیاں۔ میں ویکھاں تیرے چج کتنے کو ہن۔ اگے میں کوئی نہیں کردی کم، اگے صرف میں پھردی رہندی ہاں۔ توں کدوں کیتے، مینوں وکھا، گن کے تے وکھا لا۔ ایہہ چاہ دے کپاں دی دس لا مینوں وی، ایہہ دمی پیتے ہن توں تے میں چاہ، اوہ تھائی کپ پئے ہن۔ نہیں نا چاویں؟ اچھا، ہن چا لیندی ہاں۔ چا لیندی ہاں۔ بلکہ میرے کول نہیں چیندے۔ بس۔ میں جاؤں ہاں باہر۔ کی کرن ہن جاواں؟ باہر، گھروں باہر نہیں، مطلب گھر ہی ودی ہاں۔ مطلب باہر جاواں، باہر، ہیں؟ جی ہاں۔ اتھوں رشک لویں مڑ سویرے باہر مینوں پتہ لگے وی نادیہ صاحبہ کوئی نہیں گھر دے وچ۔ امی، میں نہیں جاندی، جدے وی گئی دس کے رہساں، میں تاں اتھے ویہڑے چ منجی پاؤں ہاں۔ باہر ایڈی سوادی دھپ اے، دھپ تے جھٹ لمے پوندی، مڑ جس ٹائم ثنا آ گئی، دوویں رل کے نکلساں۔ ثنا، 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 اللہ اج امی سواد نہ پکاوے۔ اچھا گھر اللہ پاک بنا دے تے اوہدی شادی تیرے توں پہلے ہو جاوے کیویں؟ میں تے ایہہ چاہنی ہاں۔ اچھا، اسی نا تھوڑی دیر ٹھہر کے جساں ساگ کھوہ لیساں۔ ہاں، لے ٹھیک ہے۔ ٹھیک ہے امی۔ مڑ ہن نکل نہ جاویں، میں تے ثنا ساگ سوہنی لگدی پئی میری ماں۔ ہلا۔ اچھا، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ہائے ہائے، ایہدیاں ایہہ گلاں صرف مینوں، میرا ساری کاوڑ ختم کر دیندیاں۔ پر یا اللہ، میری بیٹی دے نصیب اچھے لکھیں، اچھا گھر ایہدا بناویں۔ ہے تاں ہنس مکھ جئی ہے، بس کی کراں پھر۔ چلو جی، آپے کر لینی ہے۔ جی بھائی جان۔ او نہیں، مڑ ہن تسی احتجاج کیتی کھلوتے ہو، ساڈی تے مڑ رڑی کڈھی کھلوتے ہو کماد دی سارے دی۔ مڑ ایہہ کی 2 کلے میں ویلنے تے لے جاواں یار، جیہڑا میرا کٹیا پیا ہے، اللہ دے بندیو، کوئی بندہ دس پچھ کے ٹک بند کریندا ہے سارے۔ دوئیاں ملاں 15 توں پہلے چلنیاں کوئی نہیں تے۔ چلو ٹھیک ہے بھائی، میری بس تساں جیہڑی کرنی ہے کر چھڈی ہے، ایہو ہی ہے۔ ہن میں تھوڑا تھوڑا کر کے ویلنے تے ہی لے جانا۔ چنگا۔ ہاں جی، کی حال ہے؟ ٹھیک آں مشر، توں سنا، ٹھیک ہے؟ شکر اللہ دا، بالکل ٹھیک ٹھاک۔ تے توں کدے کلی کلی ودی ہیں؟ اگلے دے او کلی ودی آ، اج توں کلی ودی ہوئی ہیں۔ خیر تاں ہی نے، آپس لڑیاں تے نہیں ودیاں؟ نہیں، لڑائی تاں اللہ معافی دیوے کدی وی نہیں ہونی، تے بس ویسے میں تیرے نال کم سی تے تیرے ول آئی ہاں۔ اچھا اچھا، حکم کرو جی۔ پکی گل ہے نا؟ کیہڑی شے دی پکی گل ہے؟ میں نا تیرے نال اک بہت ضروری گل کرنی ہے۔ پتہ نہیں ہن توں مینوں کی سمجھسیں یا کی نہ سمجھسیں، لیکن مینوں اس نال فرق نہیں پوندا۔ میں تینوں خاص الخاص، خاص پیور نادیہ دی دوست سمجھدا تے اس واسطے تہاڈی بہوں عزت کردا۔ تے تہاڈی گل نوں تے پرا میں کر ہی نہیں سکدا، تسی حکم کرو۔ ہن گل تے مینوں کرنی پونی ہے۔ آمن شیر، میں نا جدوں تو تینوں ویکھیا ہے نا، میں پاگل ہو گئی ہاں۔ کیوں؟ پتہ نہیں کیوں، مینوں تیرے توں علاوہ نہ کجھ چنگا لگدا پیا ہے، نہ کتے میرا دھیان جاندا پیا، پتہ نہیں، مینوں سمجھ نہیں آندی پئی کہ ہو کی گیا۔ تے میں تیرے نال ایہہ گل کرنا چاہنی ہاں کہ توں نا لہٰذا مہربانی کر تے میرے نال دوستی کر۔ دوستی تیرے نال کراں؟ تینوں شرم تے حیا کوئی نہیں آندی پئی؟ توں کی کھا کے آ گئی ہیں دمی نور پیر دے ویلے نال، ہاں؟ کی مطلب؟ کیہو جیہاں گلاں کردی پئی ہیں؟ شرم آنی چاہیدی ہے۔ جیہڑی دوست تیرے تے جان نچھاور کردی ہے، جیہڑی دوست تیتھوں علاوہ کدی ساہ ہی کدی نہیں لیا، توں اسے تے اج حملہ آور ہوئی کھلوتی ہیں۔ توں کی سوچ کے میرے کول آ گئی ہیں کہ مینوں توں اتنا ہولا سمجھیا ہے، مینوں اتنا توں بے ضمیرا انسان سمجھیا ہے، بے میں توں ایہہ گل کرسیں تے میں اس گل دے وچ آ جاساں گیا؟ کیہو جہی تیری سوچ ہے؟ احمد شیر، ہن توں جو وی کر لویں نا، لیکن مینوں ہکے گل دا پتہ ہے۔ نہ ہی میں اس نال، نہ میں اوندا دل تروڑنا چاہنی ہاں۔ تے میں اپنے دلوں تے مجبور ہاں۔ مینوں ہور کجھ چنگا نہیں لگدا پیا۔ میں پانی دا گھٹ وی نہیں پی سکدی پئی، صرف تیرا خیال، تیریاں یاداں۔ زہر دا گھٹ پی سکدی ہیں؟ ایہو جہے بندے دا علاج ہی ہوندا ہے، اونوں زہر لے لینی چاہیدی ہے، کیونکہ او ہر رشتے واسطے زہر بنیا ہویا ہوندا ہے۔ سمجھ آئی ہے نا؟ مینوں نا تیریاں ایہہ گلاں سن کے نا، یقین کر جانا، ایہہ آ جیہڑیاں سہیلیاں تے پیار جوڑ تے بڑے آپس وچ بنیاں ودیاں ہوندیاں، مینوں اس چیز توں ہی ہن نفرت ہوندی پئی ہے کہ او پتہ نہیں کی تینوں سمجھدی ہے، او اپنی زندگی دا تینوں حصہ سمجھدی ہے، اور توں اوندی زندگی ختم کرن تے تلی ہوئی ہے۔ احمد شیر، توں غلط سمجھ رہیا ہے، توں غلط سمجھ رہیا ہے۔ ویندی پئی ہے، توں جیہڑا صحیح سمجھی ودی ہے تے سوچی ودی ہے، ایہہ اپنی سوچ، اپنی گل بات، سب کجھ اپنے کول رکھو۔ میں ہن اونوں دسنا بھئی ایہہ تیری مخلص اتنی کو ہے تے تیرے نال اتنی کو ایہہ سانگاں نبھیندی پئی ہے۔ او پتہ نہیں تیرے بارے کی کی سوچدی ہے۔ توں لگی آئی ہے سدھی ساویں واہ دتے، نہ تینوں شرم آئی ہے، نہ تینوں حیا آئی ہے، نہ تیرے چ کوئی عقل ہے۔ بھئی بندہ عقل استعمال کر لیندا ہے بھئی ایہہ ہک دوئے نال ایڈا پیار کردے نو۔ میں اینوں گل کرساں تے ایندے وچ ہک نہیں، دو ترے رشتے ختم ہونے۔ تیرا تے اوندا ختم ہونا ہے، میرا تے تیرا ختم ہو گیا، میرا تے اوندا وی ختم ہو گیا۔ توں کسے رشتے دا نا بھرم تے لاج رکھی نہیں۔ احمد شیر، میں نہیں چاہندی کہ اوندا رشتہ تیرے نال ختم ہووے، لیکن میں مجبور ہاں، میں کی کراں؟ توں جو وی گلاں آہندا پیا، میں سب سنن نوں منظور ہاں، ٹھیک ہے؟ لیکن او جان اگر مینوں سمجھدی ہے تے میں اس توں ودھ کے وی سمجھدی ہاں۔ توں سب کجھ غلط سمجھ، لیکن نا، جا تے اوندے نال گل کر، سمجھ آئی؟ آکھ مینوں تیرا نا جیہڑا دوست ہے تے جیہڑا تیرا مسیر ہے، او مینوں آ گیا بہوں پسند، ٹھیک ہے نا؟ او میرے حوالے کر چھڈ۔ ایں کر کے جا کے اوندے نال گل کر، مڑ تینوں او دسیسی بھئی تیرا تے اوندا تعلق کی ہوندا تے رشتہ کی ہوندا۔ بے وقوف نہ ہووے تاں۔ گل وی کر سکدی ہاں۔ آ ویندی پئی ہے، معافی دے، توں تاں نعرے دھڑاک وی مار جانی ہے مارن نال۔ توں پاگل ہو گئی ہے، ہور کوئی گل ہی نہیں ہے۔ عقل والا بندہ ایہو جہی گل نہ کریندا۔ توں بالکل پاگل ہو گئی، تیرے کول کھلونا ہی نہیں چاہیدا۔ حد ہو گئی ہے بھائی، شرم آونی چاہیدی ہے تینوں۔ میں کی کراں نادیہ، میں تیرا دل وی نہیں تروڑ سکدی۔ میں اپنے دلوں وی بہوں مجبور ہو گئی ہاں۔ تے احمد شیر تاں میری بالکل کوئی گل سمجھی ہی نہیں ہے۔ مینوں کجھ تاں کرنا ہی پونا ہے۔ میں نادیہ نال گل کراں یا نہیں؟ میں اس ٹائم پاگل ہو گئی ہاں۔ میں کی کراں تے کراں کی؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماہیا، اج میرے گھر دا راہ کیویں بھل گئی ہیں؟ توں تے راہ بھلدی نہیں ہے، مینوں ہی بھلنا پیا، میں ہی بھل گئی ہاں۔ تینوں اس چیز دا تاں پتہ ہے کہ ثنا توں علاوہ میرا کوئی وی نہیں ہے۔ اچھا۔ جتھے مینوں او ہے، اتھے تسی سہیلیاں کہیں نے۔ تسی سہیلیاں جیہڑیاں ہو نا، عام سہیلیاں ہو میرے واسطے۔ اچھا۔ لیکن میرا سب کجھ ثنا ہے۔ اچھا، او تیری سپیشل سہیلی ہے؟ الحمدللہ، کوئی شک نہیں۔ میری جگہ تے او جان دے سکدی تے اوندی جگہ تے میں جان دے سکدی ہاں۔ اچھا، او تاں جان دے رہی ہے کہ او تے احمد شیر نوں لے تے گلاں اوندے نال کر رہی ہے کہ میں تیرے نال پیار کرنی آں تے توں میرے نال کیوں نہیں پیار کرنا ہے تے میں تیرے تے مردی پئی آں، میرے سگ توں پانی نہیں بکواس کردی پئی ہے ماہیا؟ میں بکواس نہیں کردی پئی آں، میں سیریس دسدی پئی آں تینوں۔ اچھا، توں سیریس دسدی پئی؟ جی۔ پر میں اے من نہیں سکدی۔ ٹھیک ہے نا، مینوں اوندے تے اپنے آپ توں وی ودھ کے بھروسہ ہے تے مینوں پتہ ہے او میرا بھروسہ کدی وی نہیں توڑ سکدی۔ ہو سکدا ہے شاید ویسے کھلوتی ہوون، کیونکہ او تے میں کٹھیاں جاندیاں۔ جے بھروسہ ٹٹ جاوے تے فیر؟ اللہ نہ کرے بھروسہ ٹٹے۔ چل فیر ہن میں تینوں تیریاں اکھاں دے نال وکھاساں کہ ویکھ لے۔ فیر صحیح ہے؟ میں سوچ نہیں سکدی۔ سوچنا تے دور دی گل ہے۔ میں تے کدی ثنا اے چاہ کے وی نہیں کر سکدی میرے نال اس طرح، کیونکہ ثنا نوں پتہ ہے کہ احمد شیر میرے نال کتنا پیار کردا ہے تے میں اوندے نال کتنا پیار کردی ہاں۔ تے او احمد شیر نوں کہہ رہی ہے، تینوں پتہ ہے کہ میں تیرے نال کتنا پیار کرنی ہاں؟ ہو سکدا اے تینوں غلط فہمی ہوئی ہووے۔ نادیہ، مینوں قسم نال غلط فہمی نہیں ہوئی، توں ٹائم دے، میں تینوں وکھا دینی آں اپنیاں اکھاں دے نال۔ چلو ٹھیک اے۔ ہاں، میں تینوں وکھانی آں کہ ویکھ آ کے۔ جدوں کوئی ایسا ٹائم آیا تے ضرور۔ چل ٹھیک اے۔ تے میرے تیری چکر چکر لا لیا کر، توں مینوں ذہن چوں کڈھ دینی ایں۔ میں ضرور تیرے ول چکر لاساں۔ ٹھیک اے۔ ثنا تے آمن شیر کٹھے کھلوتے ہن تے ثنا اوہنوں آہندی پئی آ کہ میں تیرے نال پیار کردی۔ انج تے نہیں ہو سکدا۔ اگر ایسی کوئی گل ہوندی تے آمن شیر میرے نال ضرور کرے ہا۔ مینوں پتہ اے اوہ میرے توں کوئی چیز نہیں لکاندا تے ثنا وی نہیں لکا سکدی۔ ثنا کولوں پچھاں جا کے۔ ہاں، پچھنا ہی بندا اے۔ بری تال، ابو وی آون والا، روٹیاں پک جاون، مڑ جانی آں نادیہ ول۔ السلام علیکم۔ وعلیکم السلام، میری جان۔ کی حال چال اے؟ ٹھیک، توں سنا؟ میں وی ٹھیک ٹھاک ہاں۔ تے دو دن توں جناب ہوراں دا کوئی اتا پتہ نہیں، خیر تے ہے؟ بس یار نہ پچھ، میں اتنی کم وچ مصروف ہو گئی ہاں کہ میرے کول ٹائم ہی نہیں تیرے کول۔ میں ہن ایہہ گل کردی پئی ہاں کہ میں اپنی جان نال جاواں۔ ایہہ صرف منہ دیاں گلاں ہن، اگے وی کم کردیاں ہیں، اگے کیہڑا کوئی نہ کردی۔ تے میرے واسطے ٹائم نکل آندا، لیکن ہن کوئی ایہہ تے نہیں ہے کہ بھئی کم گھر دے یا ودھ گئے ہن، یا تیرے کول ٹائم میرے واسطے نہیں رہیا، کہ نہ ہورناں واسطے ٹائم ہے تیرے کول۔ توں غلط سمجھدی پئی ایں مینوں، جتھے توں ایں، اتھے دنیا دی کوئی شے وی نہیں۔ توں پاگل تے نہیں، کنج دیاں گلاں کردی پئی؟ ایہہ دس، توں آکھیا نا ہن کہ جتھے توں ایں، اتھے مینوں دنیا دی کوئی چیز نہیں۔ ہاں، بالکل۔ تے جس نوں تسی اس حساب نال سمجھدے ہو، اس دے اگے جھوٹ تاں بول ہی نہیں سکدے۔ کدی وی نہیں۔ تیرے کول اک گل پچھوں۔ ہاں، پچھ، ایڈی جھکن والی کیہڑی گل اے، پچھ۔ آمن شیر نال تیری ملاقات ہوئی ہے میرے توں علاوہ؟ ہاں، میری ملاقات ہوئی ہے۔ ہوئی ہے۔ چلو، شکر ہے توں سچ بول لیا۔ مینوں پتہ کہ توں میرے نال جھوٹ نہیں بول سکدی۔ کی گلاں ہوندیاں رہیاں تہاڈے آپس وچ، اک دوسرے دے درمیان وچ؟ ویکھ نادیہ، میری گل سن، توں مینوں غلط نہ سمجھیں، ٹھیک ہے؟ میں تیرے نال خود ایہہ گل کرنا چاہندی ہاں، لیکن میرے کول ہمت نہیں ہوندی کہ میں تیرے نال کیویں گل کراں۔ کیہڑی گل تے کیہڑی گل دی ہمت نہ ہوندی؟ کہ میں تینوں کیویں دساں کہ مینوں آمن شیر بہوں پسند ہے، میں اس نال پیار کردی ہاں، میں تینوں کیویں دساں؟ تے ہن توں میرے کول پچھیا اے تے میں تینوں جھوٹ وی نہیں بول سکدی۔ آمن شیر نال پیار کردی ہے توں؟ ہاں۔ یعنی کہ تینوں اس چیز دا وی پتہ ہے کہ آمن شیر مینوں کتنا پیارا ہے تے میں اوہنوں کتنی پیاری ہاں۔ میں نادیہ سب کچھ سمجھدی ہاں، مینوں ہر اک گل دا پتہ ہے، لیکن میں اپنے دلوں اتنی مجبور ہو گئی ہاں کہ توں سوچ وی نہیں سکدی میں ہور کی کراں۔ توں دس، توں میرے واسطے سب کچھ ہے، بچپن توں لے کے ہن تک میں تینوں اپنا سارا کچھ منیا، توں مینوں منیا، لیکن میں تیرے نال دھوکا وی نہیں کر سکدی۔ توں مینوں سارا کچھ منیا نا، تے توں مینوں گل دس سکدی ہے، توں لک لک کے ملاقاتاں اوہدے نال نہ کر سکدی، لیکن ایہہ وی مینوں کسے دسیا ہے۔ اوہ مافیا لڑکی نوں جاندی ہے نا، جیہڑی ساڈے نال کھیڈدی ہوندی آ؟ جاندی ہاں میں اس نوں۔ اس تہانوں ویکھیا تے اس مینوں دسیا ہے۔ توں میرے کولوں جان منگ، میں تیرے توں قربان کر دیواں۔ ایہہ تاں اک آمن شیر اے، میں ٹھڈا ماراں تے پتہ نہیں کتنے مرد نکل آون۔ توں تے اک دی گل کردی پئی ہے نا۔ تے بہرحال، میں تینوں اس حالت وچ نہیں ویکھ سکدی۔ توں پریشان بالکل وی نہ ہو۔ جتھے مینوں توں ہے نا کملیے، اتھے مینوں دنیا دی کوئی چیز نہیں۔ پیار، یار، گھر، سب کچھ مل جاندا ہے، لیکن سہیلیاں کدی وی نہیں ملدیاں۔ تے تینوں میں اپنی سہیلی نہیں، اپنی بہن مندی ہاں۔ نادیہ، تے آمن شیر تیرے سر توں وار کے سٹ دیواں میں۔ نہیں نادیہ، توں میری گل سن، توں مینوں غلط نہ سمجھ۔ میں تینوں غلط توں مینوں اک واری آکھ کہ توں اس توں دور ہو جا، میں تیری قسم، میں اس توں دور ہو جاساں۔ توں اپنے دل دے ہتھوں مجبور ہے۔ لیکن میں تیرے توں ودھ نہیں سکدی، میں تیرے نال دھوکا نہیں کر سکدی۔ مینوں پتہ ہے توں میرے نال دھوکا نہیں کر سکدی، لیکن کیا میں تے آمن شیر تیری جھولی وچ پا سکدی ہاں نا؟ نہیں نادیہ، میرے کولوں غلطی ہو گئی ہے نادیہ، توں کوئی غلطی نہیں ہوئی۔ تیری جگہ تے اگر میں ہوندی نا، تے شاید میں وی ایہی کردی۔ چل آ میرے نال، اس گل دا اج ہی فیصلہ ہو جاسی۔ نادیہ، میری گل تے سن۔ آئے میں نادیہ نوں نہ دس چھڈنی ہے ساری گل، بے تیری سہیلی میرے نال آیا ہے، گلاں کیتیاں نے۔ آمدی جو پئی ہے، گل ہو جاسی آج ساری منہ تے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نادیہ؟ ہاں۔ آ گئی ہیں؟ ہاں، آ گئی ہاں میں۔ احمد شیر، میں تیرے نال اک گل کر میں وی تیرے نال گل کرنی ہے۔ احمد شیر، تو میرے واسطے کی کر سکدا ہے؟ میں تیری واسطے کجھ وی کر سکدا۔ پر کوئی تیرے نا دماغ اے تے سوچ چ ایسے بندے نیں جیہڑے تو سمجھے ہوئے نا، میں تیری واسطے کجھ وی کر سکدے نیں۔ ہاں، او کجھ کر سکدے نیں، او صرف تینوں برباد کر سکدے نیں، ہور کجھ وی نہیں کر سکدے۔ احمد شیر، بس کر۔ اے گلاں کرن دا تیرا تک نہیں بندا۔ تیرے کولوں جیہڑا میں سوال کیتا ہے نا تیرے تے، اس دا صرف مینوں جواب چاہیدا ہے، ہاں یا نہ وچ، کہ تو میری ذات واسطے کی کر سکدا ہے؟ تے نادیہ، میں آہندا تے پیا، میں جان وی دے سکدا نادیہ۔ جان دے سکدا ہے نا؟ ہاں۔ تے بس ٹھیک ہے، ایتھے سمجھیں کہ تو میرے واسطے جان ہی دینی ہے۔ کی مطلب ہے؟ میں اینوں تو تو جاندا ہے نا؟ نادیہ۔ اینوں کون نہیں جاندا؟ اللہ معاف کرے، کدی ایہو جیہا کوئی کسے دی دوست نہ ہووے، کدی ایہو جیہا کوئی کسے دا لگدا نہ ہووے۔ اینوں کون نہیں جاندا؟ اینوں تو میں چنگی طرح جان گیا ہاں۔ تو میرے واسطے جان دے سکدا ہے، احمد شیر۔ تے اج اپنے پیار دا نا پروف دے دے کہ واقعی تو میرے نال کتنا پیار کردا ہے۔ نادیہ، بس کر دے یار، مینوں کجھ وی نہیں چاہیدا، تو بس کر دے۔ پروف دیواں تے کی گلاں کردی پئی ہیں؟ میری تو کجھ سمجھ احمد شیر، تو میرے نال پیار کردا ہے تے میں اس شخص نال پیار کردی ہاں، اور تینوں پتہ ہے کہ اسی بچپن کٹھا گزاریا ہویا ہے۔ کسے نوں کوئی پسند آ جاوے نا تے کوئی جرم نہیں ہے۔ ٹھیک ہے؟ صحیح ہے۔ باقی اے تینوں پیار کردی ہے حد توں زیادہ۔ اے تو گل کردی پئی۔ تے میں پیار کردی ہاں تینوں تے تو پیار کردا ہے مینوں۔ تے سانوں پتہ ہے اسی اک دوسرے نوں پیار کردے ہاں۔ تینوں شرم نہیں آندی پئی؟ سارا کجھ سمجھ وی گئی ہے، جان وی گئی ہے تے مڑ وی اوندا ہتھ نپیا ہوئی۔ اینوں تاں دو منہ تے مار کے تینوں بھجا دینا چاہیدا۔ بس کر احمد شیر۔ ہن تیرے منہ چوں ایندے بارے چ کوئی گل نہ نکلے تے نہ ہی میں سننا چاہندی ہاں۔ او کیڑا ایڈا چنگا ہے تیرے نال کیتی کھلوتی ہے، جیڑا وے تو ایندے بارے گل ہی نوں سننا گوارا کردی۔ ساریاں سہیلیاں وی اک جیسیاں نہیں ہوندیاں۔ اے میرے واسطے کجھ کرے یا نہ کرے، پر میں ایندے واسطے بہت کجھ کر سکدی ہاں۔ اے تیرے نال پیار کردی ہے اور مینوں اس اپنے دل دی ساری گل دسی ہے، کجھ نہیں چھپایا۔ ہن میں کی کراں؟ تے تو ایندا ہو جا، احمد شیر۔ کی بکواس کردی پئی ہے؟ میں ایدوں منہ تے مارنی ہے تیرے تے۔ میں کی کھڈونا جیڑا بھئی چار دن تو کھیڈے تے چوتھے دن اگلے نوں دے چھڈے تو۔ احمد شیر۔ پیار کردا یار میں تیرے نال، کی حرکت کردی؟ میں تیرے اگے ہتھ جوڑدی ہاں، ثنا چھوڑ دے۔ میں تیرے اگے ہتھ جوڑدی ہاں، تیرے پیر پھدی ہاں۔ میری سہیلی دا دل نہ تروڑ۔ نادیہ۔ انجے سمجھیں کوئی نادیہ تیری زندگی وچ آئی نہ یار۔ عجیب پیار کردی ہے یار۔ بس کر دے نادیہ، مینوں تکلیف ہوندی پئی ہے، تو نہ رو۔ احمد شیر۔ تو تاں چپ ہی کر جا۔ تینوں جیڑی تکلیف ہوندی پئی ہے، او مینوں ساری نظر آندی پئی۔ میں کجھ نہیں جاندی۔ تو آپے آکھیا میں تیرے واسطے جان دے وی سکدا تے لے وی سکدا۔ تے تو وی، تسی خوش رہو ہمیشہ۔ میں تہاڈے دوواں واسطے اج لا مر گئی، مینوں دوویں بھل جاوے۔ نادیہ نہیں، میری گل سن، میرے کولوں غلطی ہو گئی احمد شیر، مینوں تو وی معاف کر دے۔ تے نادیہ، تو کیوں اتنا پاگل پن کیوں کردی پئی، اپنی زندگی خراب کردی پئی ہے میرے مگر؟ تو بس چھوڑ دے احمد شیر، تسی اپنی لائف وچ دوویں خوش رہو تے میں تیرے نال اونجے ہی آں جویں پہلے ہم۔ اینوں آہندے نیں مخلص دوست تے پیار کرن والے دوست۔ تے مینوں معاف کر دے پلیز۔ تو پتہ نہیں کی کوئی سوچی ودی ایں ایندے بارے تے اوندی سوچ ویکھ لا۔ اس اپنا پیار، اس اپنا سارا کجھ تیرے توں وار چھڈیا۔ میں اج توں بعد تیری زندگی توں وی اور احمد شیر دی زندگی توں وی بہوں دور جانا ہے۔ اج توں بعد تینوں ثنا کدی وی نظر نہیں آنی۔ تے اپنا خیال رکھیں تے میری بہن دا تو ڈھیر سارا خیال رکھیں۔ اوکے۔